السلام علیکم جی، اس امید نال کہ تسیں سارے ٹھیک ہووو گے۔ آہندے نیں بئی جرم جیہڑا اے اوہ کدی وی چھپیا نہیں رہ سکدا، اک نہ اک دن اوہ سامنے آ جاندا اے۔ جیویں کہ قتل دے متعلق جیہڑا دو بٹیراں دی کہانی جیہڑی اوہ بڑی مشہور اے۔ بئی اک بندے کسے نوں ماریا تے اوہ رکھے تے دو بٹیر بیٹھے ہن، ہور اوہدا کوئی گواہ نہیں سی۔ تے انجے وقت گزردا گیا، واہوا عرصہ لگ گیا۔ تے کدوں دعوت کھان گیا تے اوتھے اوہناں نے بٹیر پکائے ہن۔ تے اس اپنا ہانڈی دا ڈھکن جیہا چایا تے وچ دو بٹیر پئے ہن۔ تے اس اپنی ساری کہانی اوہ سنا چھڑی آپ ہی۔ بئی میں اوتھے بندے اک ماریا ہی تے اوتھے دو بٹیر ہن نرے، تے اوتھوں فیر پھڑیا گیا۔ اج دی کہانی جناب عالی ایہدے نال رلدی ملدی کوئی کہانی اے۔ کہانی دا ناں اے جی محمد بھائی۔ منٹو صاحب کہانی لکھی اے۔ ایہہ کہانی جناب عالی اک ایسے بندے دی اے جیہدا ناں اے محمد بھائی۔ محمد بھائی صاحب جیہڑے نا، اوہ بدمعاش آدمی اے، جیہڑا کہ مطلب گینگسٹر جیویں ہوندا اے، اوہ ہوندا اے تے مطلب کوئی 8-10 اوہدے چیلے ہوندے نیں۔ اوہدا نا اپنے علاقے وچ پورا راج ہوندا اے۔ لیکن اوہدے وچ نا کوئی اچھیاں کوالٹیاں وی ہوندیاں نیں۔ اچھیاں کوالٹیاں اوہدے چ ایہہ ہوندیاں نیں کہ اوہ مطلب اگر کوئی بندہ فرض کیتا بیمار اے تے اوہدے کول جا کے اوہدی عیادت کردا سی، اوہدا مطلب پورا خیال رکھدا سی۔ کوئی ایسا بندہ اگر اس ویکھنا بھئی جیہدا مطلب اگے پچھے کوئی نہیں تے اوہنوں کسے شے دی ضرورت اے، کوئی بزرگ اے، یعنی کہ اچھیاں عادتاں وی اوہدے وچ پائیاں جاندیاں۔ محمد صاحب جناب عالی چنگیاں نا وڈیاں وڈیاں مچھاں رکھیاں ہوندیاں نیں، جیہڑا کہ مطلب اوہدا مطلب اک سمبل ہوندا اے، ایہہ محمد اے۔ اس چنگیاں وڈیاں مچھاں دا اوہنوں بڑا مطلب شوق ہوندا اے، تے اس بڑیاں مطلب ایہہ سنوار کے رکھیاں ہوندیاں نیں، یعنی کہ تیل شیل لا کے کنگھی شنگھی پراپر اوہناں وچ اوہ کردا، چنگیاں وڈیاں مطلب اوہدیاں مچھاں ہوندیاں نیں۔ اک دن جناب عالی محمد صاحب جیہڑے نیں ہوٹل تے بہہ کے روٹی کھا رہے ہوندے نیں تے اک بی بی اوہدے کول آندی، اوہ آ کے آکھدی اے، بئی کی فائدہ تیرے مطلب اس بدمعاش پنے دا؟ بئی میری جیہڑی کڑی اوہنوں فلانے مڑے چھیڑیا اے۔ تے اوہ اگوں اوہنوں پچھدا اے، بئی توں کی چاہنی ایں اس جے چھیڑیا؟ اس آکھیا، بئی میں ایہہ چاہنی آں بئی اوہنوں توں جناب عالی ماریں۔ اوہدا طریقہ واردات ایہہ ہوندا اے کہ اوہ مطلب پستول وغیرہ، یعنی کہ شور شرابے والا جیہڑا نا آلہ ضرب، اوہ استعمال نہیں کردا۔ اس اک بڑا تیز خنجر رکھیا ہوندا اے۔ جناب لگا جاندا اے، انج جا کے اس بندے جیہڑا ہوندا اے نا، اوہنوں مطلب مار چھڑدا اے۔ پولیس پھڑ کے لے جاندی اے جناب عالی اوہنوں، لیکن اوہدا کوئی وی گواہ اس بٹیر دی گل یار عینی شاہد نہیں ہوندا اس وقوع دا۔ اوہدے خلاف کیونکہ مطلب سرے دست کوئی زیادہ کوئی ٹھوس ثبوت جیہڑا اوہ کوئی نہیں ہوندا، تے اوہ ہن جیہڑا اے نا مطلب ضمانت اوہدی جلدی ہو جاندی۔ تے 2-3 دن اوہ جیل چ رہندا اے، فیر اوہدی ضمانت ہو جاندی۔ پچھے آ جاندا اے، ٹرائل جناب عالی اوہدا شروع ہو جاندا اے۔ تے اوہنوں مطلب دسیا جاندا اے کہ فلاں ڈیٹ جیہڑی اے نا اوہ مطلب تیری لگی اے کورٹ وچ، تے توں فلاں ڈیٹ نوں جیہڑا اے نا اوہ اوتھے آ جانا۔ ہن اوہ مطلب بڑا پریشان ہوندا اے۔ پریشان اوہ اس توں ہوندا اے کہ اوہدا جیہڑا حلقہ احباب ہوندا اے نا، یعنی کہ اوہدے یار بیلی یا سجن بیلی جیہڑے ہوندے نیں، اوہ اوہنوں آکھدے نیں، توں جیہڑا اے نا اونج تے خورے بچ ہی جاویں، کیونکہ تیرا اجے شہادتی کوئی نہیں تیرے اس جرم دا، لیکن تیریاں جیہڑیاں مچھاں نیں نا، ایہناں تینوں مرا چھڑنا۔ اوہ ہن بڑا پریشان ہوندا اے، بئی میں ایہدا کی حل کراں؟ اوہ مطلب اوہدے بیلی اوہنوں آکھدے نیں، یار توں انج کر، اوہ مچھاں منا جان دیاں، توں اوہناں نوں کٹا کے جائیں، ایہدے نال مطلب بڑا برا امپریشن پوے دا جج تے۔ جے اونج توں مطلب بچنا ہویا دل چاہے تے اوہ تینوں مطلب سزا دے چھڑے۔ بہرحال اوہ بڑا پریشان ہوندا اے اس توں، اس بڑیاں لوڑیاں رکھیاں ہوندیاں نیں اپنیاں مچھاں، تے کدی وی جناب عالی اوہ کٹانے دا سوچ وی نہیں سکدا۔ آخر کار جناب عالی اوہنوں اپنیاں مچھاں کٹانیاں پیندیاں نیں، کٹا کے اوہ ڈیٹ جیہڑی ہوندی اے عدالت دی، اوتھے جاندا اے اوہ عدالت وچ۔ عدالت جناب عالی اوہ ویکھدی تکدی، اوہدے خلاف کوئی ثبوت نہیں ہوندا، لیکن اوہدے مطلب کریکٹر دی، یعنی کہ بڑا بدمعاش آدمی اے، چھرے رکھدا کول، یا مطلب ایہہ بڑا ملک نوں تراہ کے رکھیا، ایہدیاں مطلب اوہدے متعلق جیہڑیاں گلاں باتاں جج صاحب نوں سننے لبھدیاں نیں، اوہناں دی بنا تے اوہنوں صوبہ بدر کر چھڑدے نیں۔ یعنی کہ اس مقدمے وچ تے اوہدا مطلب کوئی ایسا فیصلہ اوہدے خلاف نہیں ہوندا، لیکن اوہنوں آہندا بئی توں جیہڑا نا ایہہ صوبہ چھڈ کے کسے ہور ہی صوبہ چ ٹر جا۔ 2 دن دا یا 1 دن دا تیرے کول ٹائم اے۔ ایہہ جناب عالی اوہنوں سزا لبھدی۔ اوہ باہر نکلدا اے تے باہر نکل کے آہندا اے، بئی محمد جیہڑا نا ساری زندگی نہیں کسے بندے توں ڈریا، اج اپنیاں مچھاں توں ڈر گیا۔ ایہدے نال جناب عالی اج دی کہانی ختم اے۔ رب راکھا۔